لو کرسی تے کلم نبی دا لو کرسی تے کلم نبی دا بلکہ جنت بھی رب نے بنائے جنت بھی رب نے بنائے سونے مدنی دے واسطے جنت بھی رب نے بنائے سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائے سونے مدنی دے واسطے اور توجہ کرو سو کہ رب فرمایا رب فرمایا موسیٰ تائے تینوں دے کرونے نائیں تینوں دے کرونے نائیں کیوں اے دید بس میں لکائے اے دید بس میں لکائے سونے مدنی دے واسطے اے دید بس میں لکائے سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائے سونے مدنی دے واسطے اور حکم انہاں دے ہر تھاں چلے دے حکم انہاں